سبحان اللہ سبحان اللہ۔ آپ دے بارے چاہتا ہے صفحہ نمبر 29 لکھا فرمایا کہ میرے غوث پاک میرا سرکار نے 40 سال تک عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا فرمائی۔ سبحان اللہ۔ آپ نے 40 سال تک عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا فرمائی میرے سونے غوث پاک میرا سرکار نے، اور آپ لجپالا نے 15 سال تک 15 سال کم و بیش آپ فرماتے نے 15 سال وچوں ایسے گزرے نے کہ میں ایک رات دے اندر اللہ دا پورا قرآن مکمل کردا رہا ہوں۔ سبحان اللہ۔ ایک رات دے اندر اللہ دا پاک کلام پاک قرآن مکمل کردا رہا ہوں۔ اخبار الاخیار شریف دے اندر شیخ عبدالحق محدث دہلوی صفحہ نمبر 29 تے گل فرماندے نے یعنی 15 سال ایسی عبادت کی تھی کہ ہر رات دے وچ اللہ دا پاک قرآن ایک پڑھتا